کیا لگا بادشاہی پہ کر دیں بے اصولی دیں آج کل میں نے کچھ 2.5 گھنٹے کا ممبر دیتا ہے دعا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی هذه الساعة وفی کل ساعت من ساعت لیل و نہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ عطاعت اس کے نحور زکاة توغن و تمتعہو فیہا طویلہ یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد مالک وارث کائنات ولی العصر ولی خضرات سرکار قائم جلد ظہور فرما منتقم کربلا و شام جلد ظہور ہوئے شام دے تھکے ہوئے پرددار وطن دے ولن شلو بارات وطن تے ولے جری 28 رجب دی ادرات ویلے مدینے چڑی دعا منگی کرو شالا کہیں دی جان دے بے موسمی لوٹی نکو لے اس علاقے آلے ہو ان لوٹی پئی امت نے براتیاں دیاں قبرانال قبران نہیں رلیاں کوئی کتھائیں ستا ہے کوئی کتھائیں کوئی شام دے رحمت تے پہلی بارات ہے جڑی 10 بارات ہے دعا کرو نکھڑی ہوئی بارات سمالی ہو کہ وطن دے ولے قسم چوا گنو یہ دعا دی تو آپ کو اتنی ضرورت ہے اتنی زندگی دی ضرورت نہیں جتنی دعا دی ضرورت ہے اے اون بھیڑ کل پوچھ دیکھ جڑی ادیویر محمل نہیں تیری بھری جائیں تو لتی وطا دیئی ولن کریں تیری شادی دے میں ڈھیر سارے سوان بڑھائی نکڑی ہوئی سادات سمالی ہوئے میرے مولا شبیر دی نام کی نگری وسط ہوئے مدت لگے ہوئے زنگالود جندر لہ ہوئے جائیں جندر لہاونے نو پردے غیبت چرات رو دے رو کے آدھے شیو جڑا پانی رونے کرو میرے ظہور دی دعا منگی کرو میں رات رو رو تھک پیاں دل تو دعائے ملکہ روم سین دے بچڑے دا جلدی ظہور ہوئے میرے سرداروں دے پاک ویڑے وسط ہوئے یہ پاک دعا دا صدقہ مالک خوارے سارے گناہ معاف فرماوے میاں صاحبان دا صفحے ازاوی چھایا اپنی بارگاہ وچ مالک قبول فرماوے مالک انہاں دے جملہ مرحومین دے درجات بلند فرماوے مالک نال یادیاں دے ماتمی بچے عطا فرماوے مالک کلی صحت کامل عاجل عطا فرماوے اور بھی میرے ذمہ جتنی دعائیں مالک مستجاب کرے دعائیں دی قبولیت واسطے صلوات پڑھو باواز بلند انشاءاللہ بشرط زندگی 3 ذی الحج فیصل آباد امین پور انٹرچینج تے سردار احسان علی بلوچ کو لوگ مجلس اعزاؤ سی مولد کافی مدہ خان حسین میں بھی بانی دی حیثیت انشاءاللہ حاضری دے سو تے آمن والا محرم نسوال کھوکھرا 4 تو 5 انشاءاللہ بشرط زندگی حاضری ہو سی صلوات سارے موالی اچھی آواز میں پڑھو بسم اللہ بابا صلوات و عبادت دے جہندے وچ خود خدا شریک ہے باواز بلند صلوات پڑھو جتنی تعداد ہے اتنی آواز نہیں بھائی سارے موالی اچھی صلوات پڑھو کافی سارا حکم دی تعمیل
انہاں کہ جی ساڑی مجلس ہی پڑھنی ہے تو ساڑا ٹائم ہی ساری چائس والا پڑھنا ہے انہاں دے حکم دی تعمیل کر دے ہوئے وعدہ وفا ہو گیا اجازت ہوئے یہ چہرے ہی میں سونے پہ لگ دن جی میں چیترے چھ گلاب کھل لے تو جندی وجہ تو کائنات باقی ہے میرا دل دے انہاں سونے سونے چہرے اپنے وارث دی ہے گروبائی پڑھا جا بابا جندی وجہ تو بابا سچا جی جندی وجہ تو بھائی جی کائنات باقی ہے جندی وجہ تو اساں جیندے ہیں جڑے چوکی تھی بیٹھے ہو جندی وجہ تو دینی چھ روشنی باقی ہے جندی وجہ تو رات سکون باقی ہے ہر علماء ذاکرین کو چاہیے اپنے ٹائم چو کم از کم آدھے ٹائم وارث دا پڑھے جندی وجہ تو اسا رزق پہ کھانے ہیں کون کہتا ہے کہ سلطان امم غائب ہے پچھلے باہر علیہ میں تو ہارے بھی امام دا ذکر کر رہے ہیں کون کہتا ہے کہ سلطان امم غائب ہیں عقل اندھی ہو تو کیا شمس کرم غائب ہیں اقوادن ایک نقطہ ہے یہ جعفر جو خرد میں آئے وہ تو موجود ہیں اور اصل میں ہم غائب ہیں بسم اللہ اچھا اللہ اکبر بسم اللہ بسم اللہ اللہم صلی اللہ محمد جی یہ میرے واسطے 1000 نہیں 1 کروڑ ہے وارث دی نالین دا صدقہ آئے جڑے چوکی تھی بیٹھے ہوئے اساں ہی تو صدقہ وہ دیکھان دے ہیں جی رزق تا انہاں دی نالین دا صدقہ ہے بھائی رانا صاحب علی نادر صاحب فیصل آباد تو مالک انہاں دی زندگی دراز فرماوے تو انہاں انعام لیتا ہے میر ببر علی انیس سادہ ایک مچلتی ہوئی تلوار ابھی باقی ہے بہت بڑی ہستی کا ذکر کر رہے ہیں ایک مچلتی ہوئی تلوار ابھی باقی ہے انتقام شاہ ابرار ابھی باقی ہے اگودن مرحب عصر کو معلوم نہیں ہے شاید آخری حیدر قرار ابھی باقی ہے خیر ہو آباد رہو وستے رہو چکے جی اچھا جی مسدس پڑھ رہے ہیں خیر ہوئے پوری مجلس پڑھ سو ہاں پوری مجلس بابا 3 گھنٹے میں اتنا بیٹھا رہی ہاں 15 منٹ تو میرے کو پڑھی نہ نہیں بھئی 10 بجے میرے استاد محترم بابا سید عامر عباس ربانی شاہ سے پڑھ دے پیان بابا اسد شاہونا کو آکے بھئی تو سب 50 منٹ پڑھ لے میں سننا آنا میں کہ جیرے ابتدا 50 منٹے تے اگوں پتہ نہیں کیا پڑھ سئی جی سلوات با جماعت تو ہوتے ہیں جی آواز نال پڑھو ایسے سلوات و عبادت ہے جانے وچ فرشتے شامل ہیں تمہاری آواز کم ہے اونچی سلوات پڑھو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ نظر نہیں گیا دے الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات
وعلى ووزيره وخليفته وابن أمه أمير المؤمنين والأنصار سلوى وعلى سيدة الجليلة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا جد دفنوئی ڈھلیوئی رات آئی والمغصوبات جہران سلا کے آلیوں جڑا لٹ پئیے چٹا نہیں آئی سیدت النساء العالمین اکھاں بند کر کے سلوا یا رب سے جہان دے دل پر حسین بسم اللہ کرا کربلا والے کو رومن وستے منت پر ہے نہیں جتنا جتنا کہیں کو درد ہے اتنے اتنے آنسو آنسو پند جو کر رہے ہو یا رب سے جہان دے دل پر حسین کلی بھٹیاں لے ہو بہت سونا پترائی بہت پیارا پترائی چونکہ شہزادے دا تابوت برآمد ہونا ہے یا رب سے جہان دے دل پر حسین دا اوکھال تعظیم کو اکبر حسین واہ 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 کیا بات ہے بھائی اے درد دھیاں دے پردے ہونے بھائی ہاتھ نہ بدو بابا حکم کریں دے رہو اوفال تعظیم کو اکبر حسین جد کیوں دا ویڑا گئی جواب دے بچڑا میری پاک جھڑ پئی میں صدقے دیوان جھولی پھیلاوے بندہ جنہی اولاد کوئی نہیں آؤ اس شہزادے دا ذکر کریے سید جنہی ماں دی دل دی حسرت کوئی پوری نہیں کری اے پردج میں نہیں ماں بھیڑی بیٹھی ہیں جنہا پتر منتا آلا جم کو گئے نا پیشانی چم گیا دین جنہا جوانی جڑ سے پیشانی تے سیر پیسہ ہے ہاتھ چونکے آدھے اندرے ہتھاں جگانے پیسہ کوئی حسرت پوری نہیں کری جنہی زندگی کل 6 ماہ تے کربلا دے میدان چمک گئی قرآن تو ہی زیادہ جنہ احترام چھوٹی اولاد علیہ ستا گرم زمین تے اصغر حسین صدقے ہر بندہ شامل راوے مسائل ہے ہم سلامت ہو گئے ماتم کر کے پیروں دے ہو مجلس منت نال نہیں ہونی ہے مجلس درد نال ہونی ہے یا دادا اسا مٹیاں تے بائے کے کیوں رونے ہیں بابا سچا جی کیونکہ ملک تک چنا ہویا مجمع ہے دور دور تو لیکن وزادار نظر دے پہن اے نہ سجائے جو سمیہ صاحب دے مہمان ہیں ٹھیک ہے میں مننا تو سبھی مہمان ہی گئے تمہارے کو کوئی بڑے مہمان ہیں جو شام چوائے ہوئے
مٹھیاں تے بائے کے کیوں رونے ہیں بابا ساڑا کو ٹر ونجے اس دا جنازہ پڑھایا ویندہ ہے جنازہ اندر حویلی بھیجیں دے جو انہیں بہنہ روشن اسا کیوں رونے ہیں بھائی عدینا دے ہر قید لاز جگتے سوہن آرشتہ دا بہنہ وی رو نزگیاں مقدر حسین واہ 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 سیدہ بہن سکھ دی گئی آدھی دعا کرے میں شام پیونیا بی بی آدھی کوئی روڑ دے دا تا ساری زندگی جنگل چپاہے کر روا واہ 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 چونکہ ہر مومن دی حسرت جو بارواں آوے جتنی جتنی حسرتیں اتنے ہاتھ بلند کرو جتنی حسرتیں جعفر حسن دلال پوچھے اشیاء کنو کیڑی غلطی گرا کو کوئی حلوٹیا بھرا گھر حسین ماتم کر چھوڑو ماتم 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 واہ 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 جوانی مارے بھائی بہنہ کو اچھا صحیح اچھا سارے آنکھوں تولا دعا سے منگا جعفر حسن دلال پوچھے اشیاء کنو کیڑی غلطی گرا کو کوئی لٹیا بھرا گھر حسین ہاں او میں صدقے تھی تو جڑے مسائب کا حکم دی تعمیر ہو جاوے آجاؤ تو سمیٹو دیکھو چونکہ وہ بانی ہے اس ہر بندے نال آؤ منگی کر دعا پردے سے چھلکے بھیڑ دمان نمکن دوجی دعا پیا منگنا منگی کر دعا جلکے بھرا دی بھیڑ پردے سے چند مرے اوہ وین پڑھا جی میں پڑھ داؤ نا کلام زندان نہیں پڑھے شام دا نور محل پڑھ درانا جڑے سید بیٹھے ہو چلو تسا تصر جاؤ نور محل لئی جنی چھت کوئی نہیں روڑا لے لوگوں کربلا تو وڈا قضی آئی جب بھیڑ شام ٹر گئی تے دا پیادہ آزان دا پاد اور نمازی سید کی دا شام جہک اعلان واہ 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 آزان دا پاد نمازی سید کی دا شام جہک کیڑا اعلان سیدہ دے میری جون سانا دی بھیڑائی لوگو جیڑی ٹر گئی ویچ زندہ سیدہ دا ایدہ کوئی نہیں میاد چوڑ والا دواد شہر مہمہ آدھا کھڑے کوئی آڑ شریف کہ جنازہ ہوئے میڈا تھی گئے بہو جی جوان بار بار اٹھی کے اوہ وین پڑھدا تو جوان ہے درجات بلند سلطان ذاکرین بابا سید صابر حسین شاہ پتہ نہیں اتھا کتنے واریوں پڑھ گئے حسین میں آدھرانا بندے آپ ٹر ویندن لفظ چھوڑ ویندن اور رومن آلے لوگوں پڑھ دے ہونے آئے بندے نہ روین ای بی بی دا مکانی کل ہے 40 سال رات رو گئے اور پڑھ دے ہونے آئے چوما ہاتھ ملو دے بھیڑ رکھی دے بیٹھا پند رضا
चुम हाथ मलूटे चाहना बहर आले बंदे इमें रोमन में तुसा पर आंदे हो इन भेड़ कुछ ऐस इन इमें जाए जिन्हें मौला वाली करबला चल असगर कुछ आई उथा भी दामन कुछ की आई इथा भी दामन कुछ की आई रोमन आले लगा दामन लू आए छिका डाली है कभी भी आई खड़ी रोली अम्मा को आखरा चाले हो नारी चुम के आदि खड़ी है गलाजा ठहर बीमार मलाइया मिन्नत मरीज बीबी आदि मैडम मुक गया रिश्ता औलाद वाला मैं गुधीला वो और सांचा में बीबी आदि को हिस्सा पाग ना घेन के बचना ये दिता दोला क्या बात है भाई मियां साहब पढ़ा एक जुमला इजाजत है तुम्हारी छुके पत्नी कितने हाँ हाय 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 सच पे यादन खून रोंदाई उनकी वजह है जो भेड़ दे सवाल रोंदे पता नहीं कितने अजादारा मैं को फोन करके आखा है इत्थे भी अजादारा हुक्म दिता है उस बीबी दे दुख सुना जिंदी जिंदगी धुप ते मुक गई सैयद मेरे हक के दुआ करो मैं चुने लफ्ज आखड़न इतना तफसील दा वक्त ही नहीं तफसीली जाकरी मुहर्रम में चौंदी है जिस जिंदगी दे साह बच गए तो तफसीली मजालिस मुहर्रम में पढ़सा मजलिस पहले पहले भेड़ शाम इट रखी लफ्ज देंदे हो जाकरा को मेरी भी पिन्नी खरायते मेरे लफ्जां दे नाल नाल दुआ कर छुड़े सो मजलिस दी इट पहले पहले शाम भेड़ रखी ते जदा शाम च उजड़ के वाल है ना वतन ते वत हर शब जुम्मा हर जुम्मे दी बाबे दी मजलिस करावे कौन रात रोवन वाला इमाम रोवन वाले आजादा रो मैं सदके तीपो नमाज जुम्मा तो बाद वेड़े तशरीफ घेरना वया मौला वाली करबला दी दस्तार दा वारिस सारे पर्दादार उठी के इस्तकबाल करें हाँ जो इमाम ज़माना हन रोवन वाले लोगों सदके थी वञा एक बीबी धुपां ते उठी के इस्तकबाल करें दी आदि सजाद मजले से तुसा फुपी भतरीजे दी इट रखी हुई बीबी आदि ज़हूर इमाम ज़माना तक तेरे बाबे दी अज़ादारी जारी रानी है बीबी आदि आखो तो एक अमल मैं भी नाल कर छोड़ा अम्मा तुसा के आखना चाहते हो बीबी आदि मजलिस तू करा तेरे बाबे दे अज़ादारा से उन्हां दा खाना उन्हां दा लंगर मैं बड़े सा
اے جڑا لنگر پک دے اے بی بی پاک دی سنت ہے جڑی دھوپوں تے باندھی گئی مجلس مولا حسین دی لنگر مولا حسین دا سبیل کہن دی اون دی جڑا ماں کو ماں نہیں سن سکتا بی بی دو وعدے کیتے میں بالکل ہی قریب تو وین کرنا ہے دو وعدے کیتے ایک سردار دے نال ایک پتر دے نال اے او مسائب پتھر ہی ڈاکتے پھٹ کے روشن تیرا گوشت جگرے تے میں نرم دل لوگاں کھڑا پڑھدا اس علاقے دے غیور ازاداروں سردار کو لٹھے ستتی ریت تے ستا ہویا ایویں جو ٹولن نہ محمد نہ لو ایویں ہر کوئی دے دا گئے تے رون دا گئے بی بی ٹھڑا صاحب بھر کے دیا ڈٹھی وینیاں او پر جبریل تے سمن والا او پر جبریل تے سمن والا تیڑا ایک وال ترٹ پویا ماں سارا دی وہ وال چاہ کے رون دیا بی بی دیا ڈٹھی وینیاں تے کو دھوپ تے ستا ہویا وعدہ پائی کرے لیا جے تین جی سان چھان تے نباسان پہلا وعدہ جوانی مانے دوجا وعدہ پوتر کو ڈٹھس کربلا دی گرم زمین تے بی بی ادھی میرا لال ماں دی حسرت ہی تو جوانی چڑھیا تیری مدینے شادی کر رہا معصومہ بھیڑ تیرا بدھے اپلو وقت ماں دی تھی ویا حسرت پوری چلو تو سا نہ رو وہ پردداران دے بھیڑ تا بلند ہے نا چکے دھوپاں تے بانا لیا تشریف گھن آیا حسن میرا یقین ہے پردے چ آبانن رومن لیا زاداروں بی بی ادھی تے کو ڈٹھی بینیاں تسا جے تین جی سا میرا لال وعدہ تیا گرمیاں دے موسم گرم پانی پیسان ٹھڑا پانی نہ پیسان اے دو وعدے جیرے چپ کر گئے ہو بی بی نبھائیں بولو خان جی اینج نبھائنس جو دنیا تے آج تک مثال قائم رہ گئی سارے پرددار چھانتے باوینا صدقے تھی ونجائی ابھی بھی دھوپتے باندھی آئی دعا منگی کرو جھولی علی ماں دا بچڑا مرے نا تے او پتر دی قبر قریبی قبرستان ہوئے تجربہ کرائے جیڑی ماں منتا نال پتر گھنے تے اون دی رضا مطابق کو چلا ونجے تے وقت ماں دے وین انہوں اس دے کھلونے چاہ باس یار میں تو لفظ مسائب دے کھڑا پڑا تھا وقت چولے چاہ باسی کیرے لفظ گھرنا و توروں میں کربلا دے میدان چلو چیزاں چاہ کے ٹوری ایک پینگے دیاں کچھ لکڑیاں ہے تے ایک خون علودہ چولا شام چکے گھن کے ٹوری ہے جناب اولاد علیاس مکیس شام چو دھیر دور میاں صاحب مٹی تے بہے کے دھوپاں تے بہے کے مٹی کٹھی کریا مٹی کٹھی کر کے ان دی چھوٹی جائی قبر بنا رہے ہائے قبر دا نشان بنا کے ایک سجے ایک کھبے ایک تے لکھ باندھی آئی معصوم بی بی بابا جی ایک تے لکھ باندھی آئی شہزادہ علی اصغر میری ذاکر جی تو مسائب دا وڈا لفظ کہنے ایک تے رکھ باندھی آئی خون علودہ چولا سونی ہے کیتی وے ایک تے رکھ باندھی آئی دھیر دور بس تو سہائے کرو تے بھاونے کرو مدینے ایک نہیں اتنی گرمی ودھی لوگ سردہ بن چلے گئے پرندے گھونسلے چڑے دے وینے ایک مائے جڑی سورے دی آنکھیں چھاپ پاتی بیٹھی بی بی آدھیے جے سائیں ودھ دیئے گرمی ودھا بی بی آدھیے میں کو نہیں بھولنا بھیڑی دے سامنے زین کو اوکھا لانا بس بھائی تیرا مجمع تیار ہو گئے میں ہی تھا ہی وینا تھا کوئی طولانی مجلس نہیں سارے چھانتے لگے گئے ماں وین کریں دی رہی آئے نا مولا سجاد جوانی مانے 72 دی ماتمدار تلیاں ٹیک کے اٹھئے لازمی نہیں جو میں بی بی پاک دا رکھا نہ چاہاں جب مولا غازی پاک سینی کر کے سکے میں صدقے تھی پوواں اماں جی میرا مہاری بچڑا ہم سارے چھانتے لگے گئے میری ماں کو کہنی آتا جو آج دھوپ ڈھیرے چھانتے بازا سجاد میں تیری انتظار ہے چم
آجا میلہ بنا کے جل دے ہیں مت چھان دے آندھی ہوئے اما گل اوکھی ہے کیونکہ ٹر دے ویلے میں سننا آنا آدھی آندھی او میرا سردار او نبی دی مہر دا سوار جیتے جیساں دھوپتے باساں ماں بطن نہ آوے بی بی آدھی ہے میں نے دیکھ میں خالی گلی ہوئی ماں دی دیا جیرے دیا دے پے کے رو دے بیٹھے ہوئے جگر تا اگے پھس گیا تے یہ گل سن کے نا اتنا رت رننا ہے نا ڈاڑی پھس گئی نالے شام دے بچے پردہ دار آوانا لیا بیبیاں دا استقبال کیتے سے قدمت اطلاع کے تھوڑی بڑی مہربانی بیبیاں دے پرچاوانا ہی تیرے چینل یسگر دے وڈے ارمان ہیں کوئی یار تیرے واسطے آزادی ہے شاہدہ واسطے کوئی آزادی کوئی نہیں ایک بے کو آپ بدے پرچے دے ہاں چاہتا حد سلامت ہوئے جنہیں ماتم کر کے روندے پہے ہو بی بی آدھی ہے میں دے ایک دے ارمان ہے تیرا جو 40 گھر دا دروازہ بات ہے بس بھائی اتنی ہنجوں حقیقت دیاں ہوں دیاں بھر جائی میں آئی کھڑیاں میری من تے چھان تے جل آدھی اچھا چھان تے واسطے آئے ہوئے بی بی میں تا آدھی آج دھوپ ڈھیرے تو سا چھان تے وال بن جاؤں بی بی آدھی تو دھوپتے با میں چھان تے تو اتنا طرفین چو امیر دی دی ہے سوہانا لے لوگاں اٹھی بڑی مشکل نہ لے کمزور تھی گئی پتر دی موت کھا گئی اس غیوراں پترہ کو لو دیاں دی موت زیادہ اوکھی ہو دی رومانا لے لوگوں ہائے معصومہ کر کے جھڑن لگی جھڑن دیئے گھر جائی کو حوصلہ دیتے ہیں جڑی گل کتنے وین دی شکلے پڑھن جڑے بڑھڑے بیٹھے بی بی علیہ لوکاں دے راہ دے نٹل وینے نہ بھر جائی لا یہ میرے لفظ سن بھی دونی رومن واسطے کافی ہے لوکاں دے راہ دے نٹل وینے نہ بھر جائی لا بی بی آدھی ایرے دکھے ہوئے نہ کیتے کار تھوڑا پیکا گھر واہ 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 دکھے آنے رہنے ٹالوے بھر جائی لا سادہ واہ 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 دکھان دے رہنے ٹالوے بھر جائی لا آج سلامت ہوئے بی بی دے مکانیاں بی بی آدھیے نے دکھے ہوئے لکی دے گھر تھوڑا پیکا گھر اور نہ میں نے پیکے رہے نہ میں نے ساورے رہے بی بی آدھیے میں نے کسائی میں آلیا تھائی ودیا واہ واہ سلامت ہوئے جنہیں جوان پر ہوئے ہو کربلا دو اشارہ کر کے آدھی کریے میں کو موت پھرا دی حوصلہ آئے اٹھا گئی ہے ونج تھی ساشا میاں صاحب لفظ بدل کے آتھا بی بی آدھی میں کو موت اکبر دی آئے اٹھا گئی ہے ونج تھی ساشا جڑے مولا پاس نو کر بیٹھے ہو میں لفظ بدل کے دکھ آندے رہنے ڈالوے بھر جائی لا حوصلہ دیکھ رہا وہ جیسے 40 گھروں کو تاک جیسے 18 بھرا آئے دکھ آندے رہنے ڈالوے نہ بھر جائی لا ہاں 1400 سال ہو گئے
ہائے تھوڑا بھلا تھی وے میاں صاحبہ در 1400 سال ہو گئے دکھ مکے تا نہیں بھر جائی تو حوصلہ دے کے آدھی کریے دکھان در در ٹلوے دین بھر جائی سارے پرسا بابا تیرے تے واجب جو ہے تو ماتم کر سکتا ہے دکھان در در ٹلوے دین وہ بھر جائی دکھ وے نکی دے کر تھوڑا پہ کا گھر پر یہی تو پہ کے وس دیئے میں دے مار مک گئے بی بی آدھیے میرو دیکھ صحیح میں آلیا تھائی ودیا سلامت ہوئے دھیا دے پردے بی بی آدھی کریے میں کو موت عباس دی میں کو موت عباس دی ہائے اٹھا گئی ہے ون تھی سچا جواب پڑھا جاری دھپا تے بہنی ہائی تلیاں ٹیک کے اٹھیے آلیہ سے جوانی مانے اللہ گوائے بھر جائی دنال اٹھی کھڑیے آدھی میں دلا سنے مانیاں آدھ جنگ کے آدھی کڑیے تو سب شک سچ فرمایا ہے آئے پاک بطول دیجے بی بی آدھی توڑے پہ کے لکھی آباد ہوئے نہیں بھول دی اپنی شاہی چالی گھروں دو اشارہ کر کے آدھی کریے تیرے ویر دے پاکھتے چپے کی آدھی میں تا ودیہ بتا گلہ آدھیا روزی تا ودیہ اور ودان ونجا میں کو ہر گیا پھسی پدرہ مائی اچھا سارا دا پروگرام میں پڑھ چھوڑا بی بی آدھی کریے توڑے پہ کے لکھی آباد ہوئے نہیں بھول دیا اپنی شاہی آدھی کریے تلویر دے پاکھتے چپے کی آدھی میں تودی ہے متا جازت لیندے ہو لفظ پڑھا آلیہ سیر بھجائی دے کول بہ گئی ہے بی بی آدھی پیشک چھوٹ لوایا مجھا دے جدہ دھی وصلی ہوئے پہ کے کون ہونے آج 11 ماہ رمضان ہے بی بی آدھی روا حوصلہ بچڑا آدھی روا نہیں پہ کے ماں دے پیوہ میرا اور جڑے بڑھنے رونے بیٹھے ہو بی بی آدھی مجھا دے 40 ہجری آئی مسجد کوفہ ہوئی اسی رمضان آئی میری آنکھ کو ہائے ہون جڑے جوان بیٹھ رو دیو جڑے کھڑیاں بہی کر کے رو مر دے آدھیو اللہ گوایا دیئے پیو دے ماں دوبارہ پیکے کونوں دے بی بی آدھیے روا نہیں وقت پیکے بھلا ہو دے آدھیے میں دو لے کہ میں نے مار مک گئے ہائے بجنہ سارتے پرسا دے ہو رہے بی بی آدھیے اللہ واسطے نسا پیامت بات دھیاں دے پیکے کونوں دے آدھیے روا نہیں وقت پیکے بھر جائیں ہو لیے چالی بدا کے آدھیے میں دو لے کہ میرا باز تو میرا حسین تو تے تپیادہ میں او بی بی دا ذکر رہا جیڑی دھوپ دے جی شرط پرسا بی بی دا جیڑا پتر حسینہ دکر بال دی شام دربار
مالک اللہ آپ کے آنسوں کو منظور و مقبول فرمائے۔ سوائے غم حسین کوئی غم نہ ہو۔ 3 شوال دربار پنج پیر نیز پنڈی بھٹیاں بائی پاس سید عمران حیدر گیلانی کے زیر انتظام پاکستان بھر کے نامور ذاکرین 4 جون برج زیادہ اور 23-24 رمضان کی درمیانی رات چک 53 راجے والا کانڈی وال 8 شوال جنت البقیہ شبیہ زری مبارک 18 جیٹھ رجوع سادات 18 جیٹھ چک 107 جنوبی بانی مجالس شرازی برادران و ذاکر غلام عباس جپا صاحب 7 اپریل موسیٰ دوگل نیز قلعہ دیدار سنگھ اور 10 اپریل کوٹ جعفر سیدہ 30 ستمبر بھابڑا پاکستان بھر کے